میں اللہ نوں پڑھیا، شروع وچ میں اللہ دی حمد پڑھی، فیر علی پڑھیا، تاکہ میں دروازے چوں اندر آ لواں۔ مصطفیٰ نے فرمایا، علی دروازہ ہے، میں شہر ہاں۔ ایہہ ہو نہیں سکدا بندہ دروازہ کراس کیتے بغیر شہر چ آ جائے۔ اس واسطے میں علی پہلے پڑھیا کہ میں دروازے چوں اندر آ لواں۔ ہن میں اندر آ گیا، ہن میں پڑھنا ہے شہر۔ سبحان اللہ۔ اک واری فیر سبحان اللہ۔ بھلا مینوں اپنے ایمان نال دسو، بھلا رات ڈھلدی پئی ہووے، حضور دی گل چلدی پئی ہووے، بندے دی زبان تے نبض ہلدی پئی ہووے۔ ہائے۔ واہ واہ، واہ واہ واہ۔ ہاں جی۔ کیا کہنے۔ تے گل ایہہ بھئی بندے نوں مڑ منت تے آ جاوے، ترلا بندہ کرے بھئی مہربانی کرو، مینوں سبحان اللہ دیو، مینوں سبحان اللہ دیو۔ بھلا ایہہ کوئی منگن والی ہے؟ ہاں۔ ایہہ تاں بولن والی گل، ایہہ تاں دین والی شے ہے۔ منگی تاں بھیک جاندی ہے۔ تسی تاں محمد دے امتی بیٹھے ہو، اوہ ٹھڈے کیوں بیٹھے ہو؟ سمجھیا کرو کہ ہن شعر پڑھنا ہے تے تہاڈی جگراتے دا مل پینا ہے۔ آخر رات تساں وی گزاری ہے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی محفل وچ، تے ہن لاگاں the time ہو گیا تے ذرا ڈھلے نہ پوو۔ ہاں، ایویں دل کر رہیا میرا، نہ کوئی فرمائش ہے، میرا دل کر رہیا۔ ہائے تیرے مازاغ نے، واہ۔ تیرے مازاغ نے، تیری زلفاں تے رین۔ واہ واہ۔ رین جی، گل کراں گے کوئی نہیں۔ رین، رین معنی رات، رین، رے یے نون، رین۔ رین معنی رات۔ حضور دی زلف وی کالی تے رات وی کالی۔ آہندا تیرے مازاغ نین، تیری زلفاں تے رین۔ واہ۔ تیرے مازاغ نین۔ تسی سبحان اللہ نہیں بول سکدے؟ جیہڑا نبی دے حسن تے، میں منہ انج وی کر لینا، انہاں نوں سنانا، فیر میں تہانوں نہیں سنانا۔ جے تسی ایہہ ہن ادھر ادھر ہوئے تاں۔ تیرے مازاغ نین، تیری زلفاں تے رین، سوہنیا، تیرے تے اخیر ہو گئی۔ تیرے مازاغ نین، تیرے مازاغ نین، کیا بات ہے۔ تیری زلفاں تے رین۔ جدوں میرا ہتھ اوپر جائے گا، تیرا وی جائے گا۔ سوہنیا، تیرے تے اخیر ہو گئی، اے اخیر تے ہتھ چکنا ہے۔ تیری زلفاں، تیرے مازاغ نین، تیری زلفاں تے رین، سوہنیا، تیرے تے اخیر ہو گئی۔ بے شک۔ واہ، واہ، واہ۔ تہانوں قسم ہے اس میلاد دی، ایتھے رہنا، ایتھے رہنا، ایتھوں ادھر ادھر نہیں ہونا۔ آواز وی ایتھے رہوے، پچ وی ایتھے رہوے ذرا آواز دا، فیر مزہ آئے گا۔ ہن جبریل کھڑا قدماں والے پاسے، معراج دی رات۔ جبریل گھم کے، تلیاں نوں چم کے، ول پیا دسے احترام دا۔ جبریل گھم کے، تلیاں نوں چم کے، ول پیا دسے احترام دا۔ ایہدا چہرہ پڑھنا ذرا۔ صدقے جگاونا، پیراں نوں ہلاونا، رتبہ نہیں اتنا غلام دا۔ کیا بات ہے۔ ایہدے میں بیٹھنا۔ جتھے تیرے جتھے قدم ہے، واہ۔ اوتھے اوتھے حرم ہے۔ جتھے تیرے قدم ہے، اوتھے اوتھے حرم ہے۔ ہتھ اٹھا۔ سوہنیا، تیرے تے اخیر ہو گئی۔ تیرے مازاغ نین، تیرے مازاغ نین، تیری زلفاں تے رین، سوہنیا، تیرے تے اخیر ہو گئی۔ سوہنیا، تیرے تے اخیر ہو گئی۔ سوہنیا، سوہنیا، تیرے تے اخیر ہو گئی۔ تیرے مازاغ نین، مازاغ نین، تیرے مازاغ۔ ما زاغ نے، تیرے ما زاغ عینین۔ حضرات، تساں سن لیا تیرے ما زاغ عینین۔ بیٹا جی، تسی ایتھوں اٹھ کے ایدھر نہیں آ جاندے؟ اے اٹھ کے تسی ایتھے آ جاؤ بیٹا جی۔ تسی پھر ایتھوں پچھے ہو جاؤ۔ اے دوویں ایتھے ہو جاؤ۔ اوہ نا وچ اوہلا بنیا کھڑا تہاڈا وچ۔ ہائے ہائے، سبحان اللہ جی۔ اک بندے دوئے بندے توں پچھیا بھئی سندا پیا ایں؟ اس آکھیا رونا۔ سندا پیا؟ بیٹھے ہو۔ بہت خوبصورت اک کلام میرے ذہن، اوہدا اک شعر آیا کھڑا اے۔ تے کمال چاہت ساؤنڈ جناب، سبحان اللہ، کیا بات ہے۔ جب وہ چھڑتے ہیں تو پھر خوب چھڑتے ہیں۔